رسوله الكريم أما بعد فقد قال الله تبارك وتعالى في الكلام المجيد والفرقان الحميد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألا بذكر الله تطمئن القلوب صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما تمام احباب ذوق شوق ایک مرتبہ پھر بارگاہ خالق نام کے اندر ہدیہ درود و سلام پیش فرما والصلاة والسلام علیک یا سیدی یا محبوب رب العالمین الصلاة والسلام علیک یا سیدی بنت الحسن والحسین بعد الحمد والصلاة حضرات علماء کرام نعت خوانان شیر لسان اور جملہ عشاقان محبوب کریم صلی اللہ تعالی علیہ وسلم، آج یہ نہایت ہی پر رونق اور نہایت ہی عقیدت اور احترام دے نال سجائی گئی محفل بزم جماعت دے انہاں محبت والے دوستاں نے اہتمام کیتا، محبت دے نال دوست احباب نو بلا کے سرکار دے نوری ذکر نو سن کے فیض یاب ہون دا موقع عطا فرمایا۔ اللہ تعالیٰ انہاں دوستاں دی یہ کوشش کاوش اپنے پاک دربار دے اندر اس کو قبول فرمائے اور صحیح معنی دے اندر سن حضور دے ذکر اور سرکار دی یاد دی محفل اور بس انہوں سجان دا دے اندر بیٹھن دا اللہ تعالیٰ سلیقہ بھی عطا فرمائے۔ زیادہ کوئی لمبی گفتگو دا خیال نہیں ہے، طبیعت بھی کچھ ایسی ہے، انتہائی اختصار دے نال بس ایک دو معروضات۔ میرے بھائی آقا نامدار صلی اللہ تعالی علیہ وسلم نے ایک موقع تے حضرت مولا مرتضی کریم کرم اللہ وجہ الکریم آپ نو فرمایا کہ اے میرے بھائی، اگر کوئی مجاہد اسلام دی سر بلندی دی خاطر اگر جہاد کر دیاں کسے کافر نو فنار کرے تو آپ نے فرمایا اس کافر دے ہر بال دے بدلے اللہ تعالیٰ اس مجاہد اسلام دا ایک درجہ بلند فرمائے گا۔ ہر بال دے بدلے اس مجاہد دا جس نے اللہ دے دین دی خاطر رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے پیار اور اسلام دی عظمت دی خاطر جنگ لڑ دیاں کسے کافر نو جہاد دے اندر قتل کیتا، اور وہ جڑا مجاہد ہے جس نے انہوں قتل کیتا انہوں ہر بال دے بدلے ایک درجہ ہوتا بلند ہوئے گا۔ پھر آپ نے فرمایا کہ اے میرے بھائی، حضور مولا مرتضی کریم نے مخاطب ہوئے اور آپ نے فرمایا کہ اگر روبے زمین دے تمام کفار نو اگر قتل کر دیو تو ہر بال دے بدلے اتنے درجات اس مجاہد اسلام دے بلند نہیں ہونگے۔ حالانکہ سرکار فرمایا ہر بال دے بدلے درجہ بلند ہوئے گا، فرمایا وہ سارے درجات ایک پاسے، وہ سارے درجات ایک پاسے تے فرمایا کسے موئے ہوئے دل وچوں جدو کوئی کٹھاندا ہے نا لا الہ الا اللہ تے سرکار فرمایا او دا درجہ اس نالو بلند ہے۔ پتہ چلیا کہ جہاد کرن واسطے
انسان کتنے خطرات تو دو چار ہوندا ہے، انہوں سر دھڑ دی بازی لانی پوندی، وطن خیش قبیلہ چھوڑنا پوندا ہے، مال متا قربان کرنا پوندا ہے، پھر جہاد وچ اتردا ہے۔ تے سرکار فرمایا ہر بال دے بدلے جدوں کسے نو مارے تے درجے بلند ہون تے روئے زمین دے کافران اگر کوئی مار دے وے تے او درجے ایک پاسے تے کسے غافل مرے ہوئے دل وچوں اگر کوئی کڑھائے لا الہ تے سرکار فرمایا او دے درجے اس نالو بلند نے۔ لا الہ کی میں کو نظر سے پلا دیا، لا الہ کی میں کو نظر سے پلا دیا، میں تو گناہگار تھا صوفی بنا دیا، مجھ پہ جو پڑ گئی نظر میرے پیر کی، مجھ پہ جو پڑ گئی نظر میرے پیر کی، یہ نظر میرے پیر کی، یہ نظر میرے سائیں کی۔ چند منٹ لئی یہ موضوع میں اس واسطے منتخب کیتا ہے دوستو، انسان چمک دمک وچ اس طرح کھو گیا ہے کہ سب کچھ اسے نو سمجھ کے بہ گیا ہے۔ دوستان اللہ توفیق دیتی انہوں نے بڑے اہتمام دے نال حضور دی محفل سجائیے، ایک اے بھی انداز ہے، اللہ جی میں ظاہر مزین ہے، اللہ کرے انہیں دل بھی مزین ہوئے اور اسی طریقے نال دل تو بھی اے اس بارگاہ دے اندر اس دربار وچ قبول و منظور ہوئے۔ لیکن یاد رکھو اے جس پاسے سرکار نے توجہ مبذول کرائی ہے نا، دل دا کلمہ، سلطان العارفین فرمایا کہ زبانی کلمہ تا ہر کوئی پڑھ دا تے دل دا پڑھ دا کوئی ہو، اے جو دل دا کلمہ ہے ویکھن نو تا سنن نو پہلی دوسری دا بال بھی اے کلمہ پڑھ دا ہے، ترجمہ بھی انہوں آندا ہے، لیکن یہ نہ پکا کے پڑھیا ہے نا اور یہ نہ کچھ یاد کر کے پڑھیا ہے۔ دوستو انہاں دے پڑھن دے وچ بہت سارا فرق ہے، اور حضرت پیر سائیں دا ذکر اگے دوستان دی کچہری دے وچ مجلس دے وچ ہو رہا ساڑھے دادا مرشد کریم دا، تو حضرت دی بارگاہ دے اندر ایک آپ دا مرید آیا تے آ کے آدھا ہے قبلہ آج ایک عجب نظارہ ویکھیا ہے، تہاڈی زیارت واسطے آ رہے ساں تے رستے دے اندر ایک قبرستان تو گزرے ہاں تے اچانک آواز سنی ہے اللہ اللہ۔ حضور میں تلاش کیتا ہے تے میں جا کے دیکھیا نا تے ایک قبر ہے جیڑی اتو ڈٹھی ہے، او دے اندر ایک ڈیڈ باڈی ہے، پنجرہ ہے جڑا اندر موجود ہے، سر سلامت ہے لیکن دھڑ سارا او گوشت اتر گیا ہے، ختم ہو گیا، ہڈیاں دا پنجر ہے لیکن سر ہونٹ سر دے بال بھی پورا چہرہ سلامت ہے تے او دے ہونٹاں چوں آواز آ رہی ہے اللہ۔ سرکار دا جملہ یاد رکھنا ہے، جائے موج دل وچ ایک واری لا الہ دی صدا بلند کرائی، آپ نے ایک گل بڑے راز و نیاز دی فرمائیے، اس پڑھن دی سکت شوق رکھیے۔ تو عرض کی تھی حضور آپ تا گل گیا ہے، چہرہ سلامت ہے، اللہ دی آواز آ رہی ہے، معاملہ اس نے حیران کر دیتا ہے۔ حضرت پیر سائیں نے جو گل سنی نا تو آپ نے فرمایا لگتا ہے کہ وہ زبان کا ذاکر تھا، لگتا ہے کہ وہ خالی زبان کا ذاکر تھا، اگر قلب کا ذاکر ہوتا اور اس کا رواں رواں بال بال اگر اللہ کا ذکر کرتا تو فرمایا آج اس کا بال بال سلامت ہوتا۔ اس کلمے دے راج نیارے نے، اس ڈبنے میرے تارے نے، سب بسیا سائیں پیارے میں پڑھوگا بھائی
اس گل دی سکھ اور شوق جدو رکھو گے خالی زبان دے ذکر تو اگے بڑھن دا جدو چاہت ہوئے گی دل دے اندر کہ میرا جسم دا رواں رواں اللہ دا ذکر کرے، پھر دوستو موت بھی مار نہیں سکتی۔ تو نظارہ تو سنیا نا فقیر دا کہ جیڑا حصہ اللہ دا ذکر او دا چہرہ او دا سر جس تو لا الہ دی آواز نکلی مرتا گیا، ظاہری دیکھن میں تو ہڈیاں تک گل گئیاں لیکن اللہ دی ذکر دی صدا آج بھی آ رہی ہے۔ آج بھی اوٹھیاں نے چک دے اندر خطبہ جمعۃ المبارک دے موقع تے میں عرض کیتا کہ ساڑھے مرشد گرامی دے ایک آدمی بڑا محبت کرن والا علامہ نصیر صاحب توجہ ہے زیارت کرن دے واسطے آندا رہندا سی سرکار دی، تو ایک دن قضاء الہی دے نال دنیا تو چلا گیا، فوت ہو گیا۔ او دے اعزا اقربا آئے سرکار دے کول تے آ کے آدے نے قبلہ او جڑا تہاڈی زیارت کرن آندا نا مرید نہیں سی تہاڈا لیکن محبت بڑی رکھدا سی، حضور دنیا تو چلا گیا ہے۔ تو اے گل سائیاں نال بعد وچ کیتی، پہلے جتھے او بیت سی او دے پیراں کول گئے تے جا کے آکھیا حضور او تہاڈا بیت سی تے دنیا تو چلا گیا ہے، او دے واسطے دعا کرو۔ بزرگاں فرمایا جدو ٹردا سی دنیا تو اساں اونوں داتری دتی ہے تے جیڑا گڈے ہو جو گڈیا ہے چال ہے ون کے تے حضور تہاڈے کول آیا، تسی بھی او دے کن دعا کرو۔ کامل مرشد کریم مشوری شریف دے سائیں آپ بیٹھے ہیں، حدیث پاک پڑھا کے جدو سائیں فارغ ہوئے قطار اندر قطار جدو لوگ زیارت واسطے آئے، جدو او بیلی آئے نا تے گل دسی، آپ نے مسکرا کے فرمایا ہم نے وہ داتری لے لی ہے اور کلمہ دے دیا ہے۔ مرشد دیجے نظر نہ ہو چلوی ککھ نہیں دے سائی دیجے نظر نہ ہو چلوی ککھ نہیں دے۔ برادران اسلام چونکہ گفتگو لمبی کرنی نہیں، بات نو سمیٹنا ہے، کتنے احباب بیٹھے نے، اس سکھ اور شوق ہے اس سردی دی عالم دے اندر سارا دن دی تھکن کم کار محنت تو بعد بھی بجائے کہ پہلو بستر دے اتے جناب تسی دراز کر کے لمبے ہو کے سوئے ہوندے، اللہ نے اپنے محبوب دے جوڑیاں دے صدقہ تواڈے تے ساڈے تے فضل کیتا ہے اور ایک توفیق عطا فرمائی ہے کہ سردی دے اس عالم دے اندر سخت زمین تے ٹھنڈی زمین تے بیٹھ کے اگر میرے محبوب دا نوری ذکر سنن دے واسطے آ گئے ہو، اے دا مطلب ہے وے نہیں اندر مہربانی ہے، کچھ نہ کچھ لائٹ موجود ہے، دیوا بل سکتا ہے، روشن ہو سکتا ہے، لیکن اس منزل چو قدم رکھے جڑا تھکے نہیں، جڑا اکے نہیں، جڑا قدم پیچھے نہ پھر لے کے جائے، مشکل آوے آسانی آوے۔ یاد رکھنا جڑے انہاں نال محبت کر دین نا کدی بہت کچھ دے کے بھی ویکھ لیندے تے کدی کچھ لے کے بھی کدی ویکھ لیندے، جڑا کتنا پکا ہے کتنا مضبوط ہے۔ اساں ایسے ویکھے نے حضور دے غلام تے عشاق، دنیا دی زیب و زینت ایک پاسے تے سرکار دے رحمت دا جلوہ تکن واسطے وہ دو جہاں تو بے نیاز ہو کے انہاں دی نگاہ نوں اے دنیا دے جلوہ خیرہ نہیں کر سکیا، متاثر نہیں کر سکیا۔ او دی ایک وجہ ہے یہ نہ سرکار دا جلوہ تکیا نا معمولی جہا بھی دوستو، پھر وہ غیر دی صورت تو تے او دے رنگ ڈھنگ تو پھر متاثر نہیں ہوندا، لیکن جتھے جکے دلوں میں عاجزی ہوئے، شوق ہوئے، طلب ہوئے، اتھے مہربانی ہوندی ہے۔ اور میں روایت پڑھی کہ ایک بادشاہ صاحب شکار واسطے باہر نکلے تے شکار لڑدے انہوں لیٹ ہو گئی، دور نکل گیا کسی مقام تے، تو وزیر نو آدھے نے کہ ایتھے ہی کسی دا مکان ہے نال تے ایتھے ہی آرام کر لئیے تے صبح ہون چلے جاواں گے۔
وزیر نو گل چنگی نہ لگی، اس آخیا جناب اسی تسی شاہ وقت ہو، یہ گل چنگی لگتی ہے کسی دے گھر ہوں اسی بھیک منگی ہے اسی جناب ہوں تھوڑے گھر رہنا ہے، اے شامیانے اپنے کول نے اے تھے ہونے لانے ہیں بہترین توام تیار کرنے ہیں تے تسی اتھے آرام کرو، مینوں چنگا نہیں لگ رہا تسی کسی دے گھر جا کے سمو۔ بادشاہ نے کیا ٹھیک ہے، بادشاہ مندے نے وزیراں دیاں گلاں، او بیلی من کے تے جدوں انتظام ہو گیا بیٹھن دا، ادو اطلاع ملی اس زمیندار نو جڑا پڑوس چو غریب سرکنڈا او دا گھر آ گھاس گھوس دا او دا گھر آ مسکین آدمی آ، اونوں اطلاع ملی وے شاہ تا آنا چاہندے ہاں۔ وزیر صاحب راہ لے گئے نے تے بڑا نا دکھی دل دے نال نہ اس کچھ بکرے کچھ دانا کچھ چاول کچھ آٹا سامان لے کے بادشاہ کو حاضر ہویا تے آ کے آدھا ہے جناب اگر جناب آ جاندے تے تہاڈا تک کچھ نہ گھٹیا پر میرا سر فخر تو بلند ہو جاوے آ کے میرے گھر شاہ وقت آ کے ٹھہرے نے، پر جی میں جناب دی مرضی نال اکھاں چوں آنسو آ گئے، اس نے کہا جناب چلو میرے طرفوں اتھے ہی قبول کر لو، بکری ذبح کراؤ، اے توامے اے تیار کراؤ۔ بادشاہ نو دے تے ترس آیا، اس نے کہا پٹو عرش ہے تے چلو اے دے گھر، چلو اس دے گھر، او دے گھر جا کے ڈیرا لایا، اس توام تیار کیتا، ساری رات گزاری، جدو فجر جان لگے پھر اللہ دے بندے تسی گفتگو سنی ہوئی ہے کہ جدو شاہ پھر چلنے تے پھر خالی نہیں ٹردے اتھے، بڑا کچھ دے کے ٹردے نے، بڑا نواز کے بڑا عطا کر کے جاندے نے، جان لگے ہیں کہ جاگیر بخشی، اور او جڑا غریب کسان ہے او نال نال بادشاہ دے گھوڑے دے چلدا پیا ہے، وہ آدھا پہ تیرا اقبال بلند ہوئے، تیرا تک کچھ نہیں گھٹیا پر آج میرا سر آسمان نہ لگ گیا۔ ساڈے گھر آ پا جے پھیرا سج جاوے غریباں دا ویڑا، ساڈے گھر آ پا جے پھیرا سج جاوے غریباں دا ویڑا، دتا سونیا ساڈی کلڑی سجا سونیا ساڈی ہو سونیا۔ یہ بات بھی بلا مقصد فقیر نے نہیں کی تھی، اس گل دا بھی ایک مقصد ہے کہ اگر ذکر فکر خدمت اور صحیح معنی دے اندر اگر اس نے دیدار دے طالب جدوں کوئی انسان بندا ہے اس قلب تے ضرور مہربانی ہوندی۔ بلوچستان دا ایک بلوچ بہت بڑے قبیلے دا سردار بیت اللہ پہنچیا، ماسٹر صاحب بڑی قابل توجہ بات ہے، بیت اللہ پہنچیا، انہوں سنن والے ہیں سنیا، بیت اللہ دے بوئے اگے جا کے روے پیا تے رو کے تے آدھا ہے اے میرے سنیا مالکا، میں تا ایک نکا جا اپنے پنڈ دا اپنے علاقے دا میں لوگ سردار آکھ دے نے، پر ساڈے علاقے دی ایک ریت ہے سنیا مالکا، جدوں کوئی کیڑا بھی کسی دا گناہ ہی ہوئے نا، جدوں کسی دے بوئے تے کوئی ٹر کے آ جاوے نا تو سونے مالکا اسی آدھے ہیں ساڑی کے ریت پیو دادے دی، اسی یہ گل کرنے آوے فلان ٹر کیوں نہ آگیا ہمیں کچھ بھی انہوں بخش چھوڑو معاف کر تو یا اللہ وہ تو دشمن ہوندہ ہے تو مڑ بھی معاف کر دینے، یا اللہ میں تیرا دشمن تا نہیں، یا اللہ میں تیرے محبوب دا امتیاں تے تیرے محبوب دا دامن رحمت پکڑ کے تیرے دروازے تے آیا، یا اللہ جو میں نو خالی نہ لوٹاوی تو بھی میں نو مجرم نو گناہگار نو اپنے محبوب دا غلام سمجھ کے معاف کر دے۔ واسطہ پل جاتے نال مدنی تینو یاراں دا واسطہ پل جاتے نال مدنی تینو یاراں دا ساڈے دکھے
सांस लिया تو میرے بھائی کدوں تک ایسے کریم محبوب دے رحمت بھرے دروازے تو دور غفلت بھرا وقت کدوں تک گزارنا ہے؟ جو بیت گئے دن سو بیت گئے. یہ فقیر دعوت فکر پیش کردہ ہے. ذرا ایک مرتبہ اس شوق نو اپنے اندر پال کے تو ویکھو. میں ویکھے نے ایسے بڑے لوگ راوی دے مختلف علاقے تو چنہاں تو لئیے دے علاقے اندر بھی بعض لوگ بڑے مسکین ہوندے نے ویکھن نو مال پیسہ نہیں ہوندا پر جدوں شوق پال دین نا تے مڑو ویکھ دے نہیں کسے گل نو. بڑے سادہ جو لوگ ہوندے نا کوئی چوکھے صوفی عالم کوئی پیر فقیر نہیں ہوندے. میں کئی مثالاں نال بھی تانوں دس سکنا لیکن میں ایڈی ہولی گل کرنا نہیں چاہتا. ہر طرح دا شوق اور دنیا داری دا شوق میلے ٹھیلے ویکھن دا شوق اور مختلف جناب جانوراں دی لڑائیاں دا شوق اور ایہو جے شوق پال کے او جناب او اپنے چھوٹے جے شوق دے بدلے مجھی اور بیل بیچ کے بھی اپنے اس شوق نو پورا کر دے نہیں یعنی. اور او دے بدلے کی ملدا ہے؟ لوگ آدھے نے بے فلاں بندہ بڑا اس کام دا ماہر ہے اور جناب بڑا کھلاڑی ہے صرف دو جملے سنن دے واسطے اور علاقے وچ اپنی نمایاں خصوصیت نو اجاگر کرن دے واسطے او جناب اپنا سب کچھ داؤ تے لا چھڑدا ہے. یاد رکھو دوستو اے ہو جی نادان محبت اور ایسے اے ہو جا بے وقار عشق اس تو بچ. اگر عشق کرنا ہے تو اے ہو جا با وفا عشق کر. موت آ کے بھی چلی جائے لیکن مزہ تب ہے کہ عاشق نے جتھے تار لگی ہے پھر موت انہوں پٹ نہ سکے. تیرے عشق کی مزالت مجھے زندگی ملی ہے میرے پاس آئی لیکن میرے پاس آئی لیکن میری موت ڈرتے میرے پاس آئی لیکن میری اور اینا نورانی لمحات دے اندر سانو قبلہ عالم دی گل یاد آ گئی. ایک بندہ آپ دے کول آیا تھا حضور فنا کیے تے بقا کیے. ہاں آپ نے فرمایا تن 10 دساں تھوڑے دنوں بعد حضور دنیا تو پردہ کر گئے جنازے شامل ہویا. دنیا انجنوں پہ جاوے تے ایک بندہ قریب آیا تے قریب آ کے آدھا ہے او ویک کون ہے؟ میت ویکھی تے قبلہ عالم دی تے نقاب اگو ہٹائے تو اسے کیا آئے کون ہے؟ او ہستی ہے. میت لے کے لوگ قبرستان نو پہ جاویں آپ فرمایا او فنا آئی تے بقا ہے. جیڑے او دے عشق دے جام جنہاں نے پیتے نے بلے شاہ صاحب فرمایا نا بلے آسا نہیں مرنا گور پیا کوئی ہاں لیکن یہ جہد کما نا پہلے دا استحقاق تا پیدا کر اپنے اندر پہلے حقدار تا بنے جملے بولن دا. حضرت باغزید بستامی رحمت اللہ علیہ توجہ ہے نا بھائی. آپ ایک دن بازار ماسٹر احمد علی صاحب توجہ ہے آپ ایک دن جامن پہ تے تساں ویکھنا میرے ولوں میں بھائی اس طرح کر کے نا چوڑے ہو کے پہ جامن بائیاں کھولی ہوئی ہیں یہ پہلوان چل دے سینہ کڑیا ہوا باہر کہ نا حضرت باغزید یہ بولتے نا اکڑ کے چلنا کیویں ایمانداری نال دسو اللہ دے ولیاں دی یہ چال ہوندی اللہ دے ولی اکڑ کے چل دے. اس تو ایک گل دی سمجھ لگی ساڈے بیلیاں فتوی بھی جیب وچ رکھے ہوندے فوری لا دیندے. تھوڑا جہا لاویں وچ انتظار کر لیا کرو پہلے گل نو سمجھ لیا کرو پیچھے کسی انسان دے معاملے تے شک کرنا چاہیے. اللہ والے دے معاملے تے ویسے ہی سن حسن ظن رکھنا چاہیے. تو آپ بڑے نا سینہ کڈ کے اکڑ کے پہ جاویں تو رب کریم نے القاء فرمایا دل دے وچ فرمایا باغزید اج تا آکڑ والیاں ٹورا نے
آج آکر کے ٹرنا ہے خیرے حضرت باغزید اسے کیفیت وجدانی دے وچ آئے اسے کیفیت فرماندے نے سونے مالکا اج تیرے رب ہومن تے جے نظر گئی ہے نا تے مڑ میرا دل کیتا ہے جے تیرے جیا رب ہوئے تے مڑ میں آکڑ کے نہ ٹرا ایک باری تیرے جیا رب ہوئے یعنی سجن چنگا مل جاوے تے بندے دی ٹور ہن تے گل دی سمجھ آئی دوست سجن کو چنگا مل جاوے تے بندے دی ٹور او دے وچ بڑا اعتماد آ جاندا ہے بڑی یقین کی کیفیت پیدا ہو جاندی ہے کہ بھائی لوگ بھی آدھے میاں نو ہاتھ نہ لانا اے فلاں دا ہے فلاں دے اتے ہاتھ رکھدا ہے اللہ دے ولی سنگھ دے اندر بیٹھے میلی ملوٹی چنی اتے کیتی ہوئی چادر وزیر آیا جی بادشاہ تہاڈی زیارت کرن آیا ہے تے آپ مراقبے دے اندر نا اپنے مالک دی تجلیاں انہاں دے قلب تے پہ رہیاں ہیں تے وزیر اس درویش آ کے آواز دیتی حضور ہے وزیر آیا ہے تے بادشاہ آ رہا ہے زیارت کرن اے جوڑا کپڑیاں دا اے پا لو ذرا سوٹ اچھا ہے تے شاہاں نو ملنا ہے ذرا لباس کچھ صاف ستھرا تے اچھا ہو جاوے تسی میلی ملوٹی چادر بن کے تے سادہ جا ڈیڈا اتے کیتا ہویا تے حضور اے لباس پاؤ بادشاہ وقت دے آون واسطے جدوں اطلاع دیتی تے اے کپڑے پیش کیتے اللہ دے ولی نے جلال نال تکیا تے تک کے فرمایا اے ہن پہلے ہنے میرے رب دی تجلیات میرے قلب تے مہربانی فرما رہی ہیں اس ملن تو انکار نہیں کیتا اے تیرا بادشاہ کون ہے یہ دے واسطے کپڑے بٹھانے کو اللہ سے فقیرانی بس ایک آخری بات عرض کرنا چاہ رہے ہیں میں صاحب بھی بیٹھے نے مولانا نصیر صاحب بعد از وصال بھی یعنی دنیا تو ٹر جان تو بعد بھی جدا تعلق دنیا تے دے نال جس نے جیسا مضبوط رابطہ رکھ لیا ہے بعد از وصال بھی دوستو وہ دے تے مہربانیاں پہلے نال بھی زیادہ ہوندیاں اس عاجز دے حضور والد گرامی رحمت اللہ تعالی علیہ حضرت اسی عام طور تے حضور دی گل نہیں کردے چونکہ موضوع